یوسف دے صدمے نہیں بول سکیا اجے تے یوسف دے میرے غم رشتے نے پیا میں کیویں بنیامین نو تواڈے نال توڑ چھڑا اے نہیں ہو سکتا پر جانتے ہو نا اولاداں والیو اللہ نے ماپیاں دے دل بڑی عجیب بنائے نے اولاداں واسطے ماپیاں دے دل بڑے نرم ہوندے نے بالآخر جناب یعقوب علیہ السلام فرماندے نے اچھا پترو مجبوریاں نے جاؤ بنیامین نو لے جاؤ اگے یوسف دی واری میں اللہ دی رضا تے صبر کر بیٹھا اللہ دی رضا تے صبر تے شاکر لے جاؤ بنیامین نو لے گا بنیامین نو اے سارا جو کچھ ہو رہا کوٹ والے اللہ دیاں مرضیاں او دے آدر دے حکم نال ہو رہا میں قربان جاواں ہن بورے دانیاں دے بھر دتے نے بنیامین نے بورے وچ پیالہ رکھ دیتا ہے لے کے ٹر پیا پیچھوں آواز دیندے نے او قافلے والیو نالے اساں تانوں دانے دتے نے تے نالے ساڈا ٹوپا چوری کر کے لے چلے ہو انہاں آکھیا کملے ہوئے ہو اسی نبی دی اولاد ہاں نبی دے پتر ہاں اسی چوریاں نہیں کریا کرتے انہاں آکھیا چلو من نہیں نہ ہی کرتے ہووگے اور ساڈا شک تواڈے تے وے او ساڈے کو بندہ آیا کوئی نہیں لہذا چور ساڈے تسی ہو اچھا ساڈے نال ایک معاملہ طے کر لو جے تواڈے جو کسے دے بورے جو ساڈا پیالہ نکل آیا ٹوپا نکل آیا اساں وٹوں واپس نہیں جے جان دینا قیدی بنا لینا اللہ نے بالکل ٹھیک ہے سانو تے کوئی اعتراض لاہور پورے کھولن لگے وڈے دا کھولیا پھر چھوٹے دا پھر اس کو چھوٹے دا پھر اس کو چھوٹے دا کتے شک نہ پیدا سب تو آخر تے جا کے بنیامین دا بورا کھولیا تبھی جو پیالہ نکل آیا انہیں سناؤ بھائی نکلا چور تسی نکلے ہو نا ہاں یہ پتہ کی آتے نے برا آتے نے کی انہیں کیا اچھی گل اصل جیوے یہ ایک برا ہوندا سی او دا نام سی یوسف یہ ایک برا ہوندا سی او دا نام سی یوسف تے انہیں بھی ایک بار چوری کر لی سی تے بنیامین بھی کر لئی ہے ساڈا سر چک گیا تے جناب یوسف علیہ السلام فرماتے نے یار اجے بھی نہیں دے جان چھڈی اجے بھی سوچا وہ ہوئی نے اجے بھی یوسف دا کھڑا نہیں دے چھڈیا اچھا انہاں کیا ساڈے تو ایک نو رکھ لا تے بنیامین نو چھڈ دے ابا دی دے پر یوسف دے غم چ رو رو کے اکھاں دی بینائی کمزور کر بیٹھے نے ابا دی تے رو رو کے اپنی بینائی خراب کر بیٹھے نے مصر دے بادشاہ ساڈے ابے دے حال تے رحم کر ساڈے تو کسے نو رکھ لا تے بنیامین نو چھڈ دے فرماندے نے اے بھلا کیویں ہو سکدا کرے کوئی تے بھرے کوئی اے نہیں ہونا ساڈا قانون ہی اے نہیں اس واسطے چور بنیامین نے اساں نہیں جان دینا لو خبر واپس پہنچی آنے کنان دے اندر ابا جی تیرے بیٹے بنیامین نے چوریاں کر لیاں نے اور قید کر لیا گیا ہے وہ پرانے زخم پھر تازہ ہو جاندے نے پرانے زخم پھر ہرے ہو جاندے نے اللہ دے نبی فرماندے نے میرے او بیٹے ہو تسی آندے ہو بنیامین نے چوری کر لئی ہے میں اپنے بیٹے دیاں تربیتاں بڑیاں اعلی کیتیاں نے اور ماپیاں نو مان بھی تے ہوندا نا اپنی اولاد دی تربیت میں اپنے بیٹے دی تربیت بڑی اچھی تے اعلی کیتی ہے میرا بیٹا چوری نہیں کر سکدا میرا بیٹا ان اللہ دیاں نافرمانیاں نہیں کر سکدا میرا بیٹا اللہ دیاں حداں نو نہیں توڑ سکدا پر دل تے غم
زدہ ہے بھی نا آقا جی نہیں واقعی انہیں چوری کر لئیے تے ہن جناب یعقوب علیہ السلام آنکھاں جو آنسو نے تے آندے نے ایک چٹھی ایک خط لکھیا جناب یعقوب علیہ السلام نے بادشاہ مصر دی طرف تے صاحب دل نے اللہ ترجمہ اپنے رنگ ڈھنگ نہ کیتا فرماندے نے مصر دیا بادشاہ میں کو دکھی باپ میں ایک غم زدہ باپ اور میں ہے کون تعارف میرا کر لیا میں فرزند اسحاق نبی دا میں فرزند اسحاق نبی دا جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا او جد مبارک میری اور بادشاہ میں کوئی عام انسان نہیں میں تے نبیاں دی نسل وچوں اللہ دا نبیاں میں تے نبیاں دی لڑی چوں اللہ دا نبیاں تے فرماندے نے پڑھ بسم اللہ کلم اٹھاواں پڑھ بسم اللہ کلم اٹھاواں میں لکھاں سلام تسانو بسم اللہ کلم اٹھاواں میں لکھاں سلام تسانو اے بادشاہ گل سن لے میں چاہتا سا تینوں نامینیٹ کر کے پیغام لکھا تینوں نامینیٹ کر کے خط لکھا پر بادشاہ گل مینوں پتہ ہی نہیں تو کیڑی لڑی وچوں مینوں پتہ ہی نہیں تو کیڑی نسل وچوں مینوں پتہ ہی نہیں تو کنا لوگ تیرا نام کی ہے مصر دیا بادشاہ پاسے اس خط نو ردی دی ٹوکری چ نہ سٹ دیوی اس میری چٹھی نو بغیر کسے پرخے تے ویکھے اینو ختم نہ کر دیوی اور مصر دیا بادشاہ میں کو دکھی بابا تے میرے دل دا دکھڑا سولا پہلا یوسف دل پر سونا میری اکھاں دی روشنائی وہ کھیڈن گیا نہیں مڑ کے آیا مینوں اس دی خبر نہ کائی جنگلاں وچ کتے بگیاڑا کھادا جنگلاں وچ بگیاڑا کھادا میرا یوسف دل بر جانی لو بچیا ایک کرتا اسدا بس میرے کول نشانی جناب یوسف علیہ السلام دے غم اندر حضرت یعقوب علیہ السلام رو رو کے آپ نے اکھاں دے آنسو ختم کر بیٹھے رو رو کے اکھاں دی بینائی کمزور کر بیٹھے لیکن انجام کیے بلاخر تار کتھے ٹوٹی ہے فرماندے نے پترو گل ایویں فصبر جمیل فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون میں اللہ دی رضا تے راضی ہوں میں اللہ واسطے صبر کراں گا میں بین نہیں پائے میں واویلا نہیں کیتا ایک گل سونے اور بھی نوٹ کرنے والی ہے جان والیاں دے غم تے ستائے ہی کرتے ہیں جان والیاں دیاں پریشانیاں دل نو پریشان کرے ہی کر دیا اور میں تے
کرنا پاوے شہادت دی موت ہی کیوں نہ ہوئے، شہادت دا منصب ایڈا اونچا کہ آمینہ دے لال جیسی عظیم ہستی بھی اللہ کو یہ دعا کریا کر دے، اللہ میرا دل کرتا میں تیرے راج لڑدیا شہادت دا جان نوش کر جاواں، ثم اوحیا ثم اقتل ثم اوحیا ثم اقتل، اللہ میں شہید کیتا جاواں پھر زندہ کیتا جاواں پھر شہید کر دیتا جاواں۔ ایڈا آلہ ایڈا اچا منصب پر جان والے دے پھر بھی دکھ ضرور محسوس ہوندے نے، جان والے دے صدمے پھر بھی دل تے اپنے اثر ضرور چھڑ دے نے۔ خود میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات دے اندر نبی نالوں ود کے صابر کون ہو سکتا ہے، نبی نالوں ود کے شاکر کون ہو سکتا ہے، نبی نالوں ود کے اللہ دی رضا تے راضی رہن والا اور کون ہو سکتا ہے۔ میرے آقا دی حالت کیفیت میرے پاک پیغمبر مسجد نبوی دے اندر تشریف فرما میں ادھر موتا دی جنگ ہو رہی ہے، پیارے پیغمبر علیہ السلام تک خبراں پہنچیاں، سونے تواڈے صحابہ جو حضرت عبداللہ بھی جام شہادت نوش کر گیا میں، زید بھی جام شہادت نوش فرما گیا میں، تے حضرت جعفر وہ بھی جام شہادت نوش کر چکے۔ اور پتا جے حضرت جعفر کون ہے؟ حضرت علی جن مرتضیٰ دے بھائی جناب جعفر میں۔